بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر ہے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کرنا کہ تسی خیریت نال ہووو گے تے ویڈیوز نوں ویکھ رہے ہووو گے۔ اج اک غزل نویں لے کے تہاڈے واسطے حاضر ہویاں کہ ڈلھ گئے موتی سارے، ڈلھ گئے موتی سارے، ہار پرو نہیں سکیا۔ ڈلھ گئے موتی سارے، ہار پرو نہیں سکیا۔ معاف کریں، میں تیرے راہ چ کھلو نہیں سکیا۔ ڈلھ گئے موتی سارے، ہار پرو نہیں سکیا۔ معاف کریں، میں تیرے راہ چ کھلو نہیں سکیا۔ تیری دید دا شوق سی چنا ازلاں توں، تیری دید دا شوق سی چنا ازلاں توں، تاں کوئی میری اکھ دا بوہا ڈھو نہیں سکیا۔ تیری دید دا شوق سی چنا ازلاں توں، تاں کوئی میری اکھ دا بوہا ڈھو نہیں سکیا۔ توں ٹریا تے تیرے پچھے ٹر پیا میں، توں ٹریا تے تیرے پچھے ٹر پیا میں، تینوں کلیاں جاندا ویکھ کے رو نہیں سکیا۔ توں ٹریا تے تیرے پچھے ٹر پیا میں، تینوں کلیاں جاندا ویکھ کے رو نہیں سکیا۔ لو ہجر دی پتے ساڑ گئی رکھاں دے، لو ہجر دی پتر ساڑ گئی رکھاں دے، تینوں جھلن لئی کوئی پتا کھو نہیں سکیا۔ لو ہجر دی پتر ساڑ گئی رکھاں دے، تینوں جھلن لئی کوئی پتا کھو نہیں سکیا۔ دو پرنالے وگدے رہے نیں ساری زندگی، دو پرنالے وگدے رہے نیں ساری زندگی، تاہیوں خورے کوٹھا اندروں چو نہیں سکیا۔ جتھے مار کے سٹیا سہی، میں اوتھے ہی آں۔ جتھے مار کے سٹیا سہی، میں اوتھے ہی آں۔ توں چھڈیا تے ہور کسے دا ہو نہیں سکیا۔ جتھے مار کے سٹیا سہی، میں اوتھے ہی آں۔ توں چھڈیا تے ہور کسے دا ہو نہیں سکیا۔ توں آؤنا سی تاہیوں چٹا جوڑا پایا ہے۔ توں آؤنا سی تاہیوں چٹا جوڑا پایا ہے۔ میں چاواں نوں بکل وچ لکو نہیں سکیا۔ یار گدا انج ٹر گیا ایتھوں چپ کر کے، یار گدا انج ٹر گیا ایتھوں چپ کر کے، اوہدے جان دا قصہ کوئی وی چھو نہیں سکیا۔ یار گدا انج ٹر گیا ایتھوں چپ کر کے، اوہدے جان دا قصہ کوئی وی چھو نہیں سکیا۔ ڈلھ گئے موتی سارے، ہار پرو نہیں سکیا۔ معاف کریں، میں تیرے راہ چ کھلو نہیں سکیا۔ امید کراں گا کہ تہانوں غزل پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو سنگیاں دے نال تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو۔ رب راکھا۔